بھارت وچ مودی حکومت دی مسلماناں دے خلاف کریک ڈاؤن اور انتقامی کاروائیاں جاری ہیں۔ بھارتی ریاست اتر پردیش وچ یوگی آدتیہ ناتھ دی حکومت سن بریلی شہر وچ آئی لو محمد ریلی دی قیادت کرن والا معروف مسلم عالم دین مولانا توقیر رضا خان اور انہاں دے ساتھیاں کو انتقامی کاروائی دا نشانہ بنانا شروع کر کے دا ہے۔ انہاں دے خلاف کاروائی دے دوران بڑی سطح دے اتے املاک کو مسمار کیتا جا رہا ہے۔ بریلی میونسپل کارپوریشن اور بریلی ڈیولپمنٹ اتھارٹی سن پولیس دی بڑی تعداد دی موجودگی وچ رضا پلیس سمیت مولانا توقیر دے قریبی ساتھیاں دی املاک کو مسمار کرنا شروع کر کے دا ہے، جبکہ رضا پلیس ڈاکٹر نفیس دی باقاعدہ ملکیت ہے۔ یہ مولانا توقیر رضا دے قریبی ساتھی سمجھے جاندے ہیں۔ اس کاروائی تھی علاقے دے مسلمانوں دے وچ شدید غم غصہ پایا جا رہا ہے۔ میونسپل کمشنر سنجو کمار موریہ سن اس کاروائی کو تجاوزات کے خلاف معمول دی کاروائی قرار دیتا ہے اور دعویٰ کیتا ہے کہ اس کاروائی تھی گزرے جمعے کو کڑی گئی آئی لو محمد ریلی تھی کسی قسم دا کوئی تعلق نہیں ہے۔ مبصرین سن انہاں دے اس بیان دی تردید کردیا ہویا آخیا ہے کہ یہ باقاعدہ طور دے اتے انتقامی کاروائی ہے۔ انتظامیہ سن سیاحتی مقام دے قریبی علاقے وچ بھی مسلماناں دی کچھ دکاناں مسمار کیتیاں ہیں، جس تے اتے سیاسی تجزیہ نگاراں دا آخنا ہے کہ بی جے پی دی یوگی آدتیہ ناتھ دی حکومت صرف مسلماناں کو دہشت دا نشانہ بنا رہی ہے اور ان کاروائیاں کو ہتھیار دے طور دے اتے استعمال کر رہی ہے۔